السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے کوئی 2:30 کو ہو چلے نیں تے ڈیرے آئے جے تے آ کے اج پہلی واری پئے کترنے آں تے پٹھے کتر کے تے مجھاں نوں پانے آں۔ چیک کرو، کھرلیاں بالکل صاف نیں ساریاں، مجھاں کھلوتیاں نیں پٹھیاں واسطے، کٹیاں وی۔ تے گھوڑی ادھر باہر بجھی اے تے ایہہ کھلوتے اے ادھر آ کے۔ مجنوں نوں ایہہ باہر کوئی نئیں بنھیا، لانے آں حساب، جے ٹائم لگا تے ایہنوں باہر بنھنے آں، جھٹ فریش ہو جے ہیں۔ تے ادھر حویلی والے وی سارے کھلوتے نیں، ہن پٹھے کترانے آں نالو نال، فیر ایہناں نوں پانے آں مجھاں۔ لو بھائی، پٹھے کتر کھڑے نیں، ہن پٹھے پانے نیں نالو نال۔ احمد صاحب پان لگے نیں۔ احمد، چکانے پین دے کہ نئیں؟ پین دے ہیں۔ تے ہن جھٹ مجنوں نوں کڈھنے آں باہر، باہر بنھ کے لد لانے والی اے، ایہہ لد لانے آں، صاف صفائی کردے آں۔ بھائی، مجنوں نوں اوتھے بنھ کھڑیا جے، اوہ کھنکنا پئے ماردے نیں۔ ادھر چیک کرو، احمد صاحب نے پٹھے پا کھڑے نیں ساریاں مجھاں نوں۔ ادھر تھوڑیاں جیہیاں کٹیاں رہ گئیاں نیں تے حویلی والے رہ گئے نیں۔ ادھر جیہڑا نا ایہہ لد صاف کرنے والی گھوڑی دے کمرے چ، تے ہن لد صاف کرنے آں، فیر گھوڑی نوں لیا کے اندر واڑنے آں۔ ہاں بھائی، سارا جیہڑا نا لد شد لا کھڑی، صاف ستھرا کر کھڑیا کمرہ۔ جیہڑا نا تایا ابو لگ گئے نیں پٹھے کترن دوجی واری، کیونکہ جیہڑا نا ہن پٹھے کتر کے فیر کڈھنیاں نیں دھاراں۔ چیک کرو مجھاں نوں کنے پٹھے پائے ہن، کنے کو رہ گئے نیں۔ ایہناں ہور گھنٹے تک کھا جانے نیں۔ تے پٹھے کتر کے گھوڑی نوں پا کے تے فیر لیاؤنے آں، گھوڑی نوں وی اندر واڑنے آں۔ ادھر چیک کرو جی، پٹھے کتری جا رہے نیں۔ مجنوں جیہڑا نا ڈھڈ تے پٹا شٹا پا کے بنھ کھڑیا تے آ کے ایہنوں ہولی ہولی جاچ آ جے تے ہن نالو نال پٹھے کتری پئے جاندے نیں۔ پٹھے کتر کے فیر کڈھنیاں نیں دھاراں۔ نالو نال فٹافٹ پٹھے کترانے آں، پٹھے کترا کے تے فیر کڈھنے آں دھاراں۔ پٹھے کتر گھتے جے تے چیک کرو، مجھاں نے پٹھے کھا وی کھڑے نیں تے کتر کے پٹھے تے گھوڑی نوں پے گئے نیں۔ ہن گھوڑی نوں لیا کے اندر واڑنے آں۔ پٹھے کھا لئے، مجنوں نوں کڑیلا شڑیلا چاڑھ کے اوتھے ہی بنھنے آں تے مجنوں نوں ہن جھٹ دھاراں کڈھنے تک اوتھے ہی رہنا تے گھوڑی نوں اندر واڑنے۔ چل بئی، چل۔ ادھر۔ چل جا کے ہن باہر ہی، پہلاں سوڑ چکی سی آ۔ گھوڑی نوں اندر واڑ کھڑیا جے تے چیک کرو، مجھاں نے سارے پٹھے مکا کھڑے نیں کھا کے۔ تہانوں آکھیا سی گھنٹے تک ایہناں کھا جانے نیں، پر اوہناں ادھے گھنٹے چ کھا کھڑے نیں۔ ہن ٹائم دھاراں دا ہو گیا، کٹا چھڈنے آں مجھ ہیٹھ تے مجھ چونے آں، فٹافٹ کم کرنے آں۔ کٹا چھڈ لیا، ہن ایہہ ددھ پی لیندا، فیر مجھ چونے آں۔ لو بھائی، مجھ چون لگ گئے جے۔ کیمرہ پھڑانے واسطے بندہ کوئی نئیں، انجے ہی چونے آں پہلاں، فیر جیہڑا نا تہاڈے نال ملنے آں۔ چودھری صاحب نوں ددھ دے آئے جے دھاراں شاراں کڈھ کے۔ ہن جیہڑا نا بھانڈے رہندے نیں دھونے آلے، آ دھونے آں۔ ادھر احمد صاحب پانی ڈان لگ گئے نیں مجھاں نوں۔ اسی آہ بھانڈے دھونے آں فٹافٹ کم کر۔ بھائی بھانڈے شانڈے دھو کھڑے جے تے ہن جیہڑا نا احمد صاحب پٹھے پان لگ گئے نیں، پانی ڈاہ کنے چر چ مجھاں نوں۔ تے نالو نال احمد صاحب نوں پٹھے پوانے آں، شغل مغل لانے آں تے کم کرنے آں۔ ایہہ پٹھے وڈھنے نیں جا کے صبح واسطے وی، کیونکہ کی پتہ تھڑ جان پٹھے۔ احمد، توں تے پا کے دین لگا ہیں۔ پا کے نہیں، ٹکانا پا۔ دوجی چادر کھلار تے نوں پہنچن دا۔ سپیڈ اے اوہدی، ساڈے ہار تھوڑی نکما بندہ۔ چیک کرو، ادھر احمد صاحب پٹھے پا رہے نیں۔ میں آکھیا جھٹ مجنوں نوں اوس ٹائم the بنھیا سی کڑیالے نال، ہن میرا دل کھول کھڑیے، کیونکہ ٹائم واہوا ہو گیا، نہیں ہوندا۔ ہن ذرا اوہ وی وچارا تھک گیا اے۔ مجنوں، بس کریے۔ مجنوں نوں کھنکنا شنکنا ماریا سی، چیک کرو صاف ستھرا ہو گیا۔ ٹھیک اے۔ ایسا لشک گشک گیا اے، ایہہ نوایا نہیں، پر پیراں تے جیہڑا نا کھنکنا نہیں اپڑدا ہتھ نال، تے اوہ جیہڑا نا تد تے پیراں توں نہیں صاف ہویا صحیح، تے اونج اتوں چیک کرو صاف ستھرا ہو گیا۔ چیک کرو، تھک گیا لگدا، تاں منہ رکھ کے نا، منہ تھلے کردا، بس کھول لینے آں تینوں۔ بڑا ہو گیا، جھٹ پٹھے وی تے کھا لے نا، ہن ساری دیہاڑی انج بنھ کھڑیے نا، چوکھی جاتی۔ ہاں بھائی، مجنوں لیا کے اندر واڑ چھڑیا جی مجنوں نوں، کیونکہ جیہڑا نا اساں آکھیا چلو جھٹ چکر لوا کے فیر واڑنے آں، کیونکہ ہولی ہولی جیہڑا نا کڑیالے دی نوں سمجھ آوے۔ بڑا ویڈیو اس ٹائم کوئی نہیں بنائی جے اندر واڑدے ہاں پئے۔ اس ٹائم جیہڑا نا سوڑا پے گیا سی پٹھے کھانے واسطے، کیونکہ دوپہری پٹھے کوئی نہ اوہناں نے کھادے تے اساں اوتھے بنھ چھڑیا سی، فیر پھیرا لوان گئے ہاں، اوتھے وی سوڑا پیندا سی پیا۔ تے فیر ہن لیا کے اندر واڑ چھڑیا۔ تے ہن جیہڑا نا پٹھے کتری پئے جاندے نیں، پٹھے پے گئے نیں ساریاں مجھاں نوں۔ ہن پٹھے چ کتردے نیں پئے تے ابو تے ہن شہاب صاحب گئے نیں پٹھے وڈھن۔ تے جے آہ پٹھے گھٹ گئے، فیر ہور پٹھے لیاؤنے پینے نیں، کیونکہ جیہڑا نا فیر اک واری صبح واسطے بنانی پینی اے۔ حویلی والیاں نوں وی پٹھے پے گئے نیں۔ تے ہن چلنے آں، چل کے تہانوں شہاب صاحب پٹھے پئے وڈھدے نیں، اوتھے چلنے آں، چل کے نال وڈھانے شڈھانے آں، کم کرنے آں۔ تے مجنوں نوں جیہڑا نا سوڑا پے گیا سی، اس ٹائم ویڈیو کوئی نہیں بنائی، پہلاں بناندے ہاں پئے۔ تے اس ٹائم جیہڑا نا ذہن چ ہی نہیں رہیا ویڈیو، مچھر گیا سی ایتھے ڈیرے آ کے وی چھالاں کداڑے مارے سو۔ تے چلو کوئی نہیں، اگوں توں پہلاں ہی پھیرا لوا کے نا فیر بنھا کراں دے اوتھے۔ اوہ چیک کرو، شہاب صاحب جا کے پٹھے پئے وڈھدے نیں۔ تے باقی اج جیہڑا نا روزہ لگ گیا وے۔ چلو کوئی نہیں، روزہ کھلنے چ تھوڑا ہی ٹائم اے، روزہ تھوڑا بہت لگ ہی جاندا اے۔ تے چلو کوئی نہیں، روزہ کھلدا فیر جا کے کھا پی لینے آں۔ تے ہن جیہڑا نا نال پٹھیاں دی تہانوں ویڈیو بنانے آں، نالے وڈھنے آں، نالو نال کوئی کم کرنے آں۔ تے جے پٹھے گھٹ گئے فیر ہن کھڑنے پینے نیں، نہیں تے صبح واسطے وڈھ کتن تے۔ چیک کرو شہاب صاحب سڑوں میں تے ماردے داتر نیں پئے، چیک کرو۔ ایتھے آئے جے تے شہاب صاحب آہندے نیں داتر نال جیہڑا نا بنے توں کونی وڈھی جاندے پٹھے، تے بنے توں مینوں داتری نال وڈھ دے۔ میں آکھیا چلو وڈھ دینے آں، داتر مارو تسی، پٹھے گھٹ گئے نا تے فیر چک کھڑنے پینے نیں۔ تے ہن وڈھنے آں، نالو نال کم کرنے آں، کم تے مکانے ای پینے۔ بھئی بنا وی تھوڑا جیہا وڈھیا اے تے ایدھروں پٹھے جیہڑے نا شہاب صاحب وڈھنے نیں، اوہ وڈھ کے تے فیر جیہڑا نا حساب لانے آں ڈیرے جا کے کتر کے، جے گھٹ گئے تے فیر ایہہ سارے جنے کو وڈھی گئے آ چک کے کھڑنے پینے نیں کوئی اک کپال۔ آئی بندے داتری نال وڈھدے نیں، ایہہ جیہڑا داتر نال وڈھدا سروں۔ واہی وی پٹھی مارنا۔ واہی وی پٹھی ماردا، ایہہ بندہ ای پٹھا اے۔ دیکھ لو فیر واہی تاں وی دیکھ لو۔ چیک کرو۔ ہن ایہہ پٹھے وڈھدے نیں، اسی چل کے جے پٹھے کھڑنے نیں، فیر ریڑھی لیاؤنے آں تے فیر پٹھے لد کے کھڑنے آں۔ اج نکلے ہونے پین۔ واہ جی واہ، ویکھیں بھاویں کھال دے وچ موندی ہوئی ہووے۔ لے بھائی، پٹھے گئے نیں گھٹ، اک پال کھڑنی پینی اے۔ ہن فٹافٹ چلنے آں تے چل کے جیہڑا نا پٹھے کھڑنے آں۔ احمد نے تے بھاجی لا چھڈی اے۔ ایہہ زیوی چینج بھجائی۔ اوہ ویکھو۔ اوہ۔ نہیں، ہن بھجا۔ چل۔ اتے نہ بہویں، روزے دار بندے آں اسی۔ ہاں تے توں اتے بہہ جا لے۔ نہ بہہ یار۔ بھائی ریڑھی لے کے پڑا آں۔ ہن ایہہ جیہڑے پٹھے پئے نیں نا، ایہہ اک پال دھرنی اے۔ تے جیہڑے رہ گئے اوہ صبح واسطے رہن دیاں گے، تے اک پال چ جے سارے لد کے تے فیر سارے ای لے جاں گے۔ شہاب، تیرے داتر نال تے تیب دی سپیڈ چوکھی اے۔ اسی تیلے چننے والے۔ بھائی، پٹھے کوئی واہوا وڈے لد لئے نیں تے ہن چلیا روزہ کھل، چل کے روزہ کھولنے آں۔ ڈیرے لیاندے نیں سموسے سماسے گھروں احمد صاحب نے۔ تے روزہ کھل چلا، چیک کرو نھیرا پے گیا۔ ہن چلنے آں، چل کے روزہ کھولنے آں پہلاں، فیر جیہڑا نا کٹا لیاؤنے آں تے کٹا چو کے کھڑنے آں۔ چل اوہدے پچھے۔ سارا کجھ ہونا وچ۔ کھولو، کھولو سامان، کھل چلا جی۔ کھل گیا کہ؟ روزہ کھل گیا۔ ہن جیہڑا پہلاں روزہ کھولنی اے، فیر تہاڈے نال ملنے آں۔ کھل جا ڈھکنا، پانی وی نہیں پین دینا۔ دینے آں تینوں۔ تیرے واسطے 2 لکھ۔ توں گھوڑا اپنا لے کے جا۔ توں آیا کیوں اے دوبارہ ڈیرے؟ گھر کھول۔ توں گھر کھول۔ کھا لے کجھ کہ توں نرا پانی پی پی رج جانا اے۔ کھکھڑی کھاؤ، موجاں مارو۔ اک اک چیز۔ بسم اللہ۔ لے بھائی، روزہ کھول لیا جی۔ تے ہن جیہڑا نا ریڑھا لد گھتا اے۔ تے وسی اگے اتے بیٹھا کٹے تے، کٹا بھج پیا، ہن میری واری بھجان لگے آ۔ اوئے بس، پتر کھا رہیا سو، ہن ترا سو۔ انج ہو ہاں۔ لے بھائی، کٹا چو لیا، ہن احمد صاحب کٹا لے کے آؤندے نیں تے اسی چلنے آں ایتھوں دی وچوں وچ ڈیرے۔ روزہ شوزہ کھول لیا، ہن پورا جیہڑا نا قائم شائم ہو گئے آں۔ ہن فٹافٹ چلنے آں تے چل کے جیہڑا نا کم ہو گیا تے بس پٹھے کھڑنے نیں ہن ڈیرے۔ ایہہ لے جیہڑا نا صبح کتر کے پانے نیں، اونج کترے پئے نیں، جے صبح گھٹ جان فیر ایہہ لے کتر کے پا لاں گے۔ لو بھائی، باقی کم شم مک گیا، پٹھیاں دا ریڑھا آ گیا، اسی وی افطاری فتوری کر لئی اے، رج رج گئے آں، کم شم مک گیا۔ ولاگ اج دا ایہی سی تے باقی اج دی روٹین توں تہانوں ویکھ کے مزہ آیا ہووے گا تے میرا دل ہن ایس ولاگ دا ایتھے ہی کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نہ پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔